بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آلہ وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. ایک باری تمامی احباب ذوق و شوق نال حضور دی بارگاہ دے اندر عقیدت و محبت نال پریم و پریت نال لولا کے عشق جگا کے محبت وچ آ کے کوئی زبان خاموش نہ رہے. حضور دی بارگاہ وچ باواز بلند درود پاک دا نظرانہ پیش کریے سبھی احباب. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. اے جو نہیں جی میں اگے تو انہوں ذوق نال تسی بولے ہو نا اسی طرح اے حضور دی بارگاہ بچ تساں درود پیش کرنا ہے، سلام پیش کرنا ہے. جب حضور دی بارگاہ بچ درود سلام پیش کیتا جائے تو پھر سستی نہیں ہونی چاہیے، جاگنا چاہیے. اچھی پڑھنا سارے ہیں. الصلاۃ والسلام وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. سوڑ والے اتھے بیٹھے سر تھوڑا جے جاگ کے بیٹھنا. ساؤنڈ اچھا ہے. ادھی گڈی ڈرائیور نال چل دی تے میں بندہ تھوڑا جے سارے نال ماڑا جے. میری صحت دا خیال رکھنا بڑی مہربانی. تے ماڑے بندے نال ویسے بھی تعامل کرنا چاہیے. تے ماشاءاللہ تسی بڑے محبت والے لوگ ہو، یقین جانو. پہلے تسی چپ چپ بیٹھے سو
قبلہ ملک ملیت دا عظیم سرمایہ میرے ویر میرے بھائی حضرت علامہ مولانا قاری محمد جاوید سلطانی صاحب نے تانوں جگایا ہے، تسی جاگے ہو تے اس جاگ نو نیندر وچ نہیں بدلنا، ہاں سو نہ جانا۔ میں کدی مائک نو ویلڈ نہیں ہویا، میری ایک عادت ہے، جتنا تہاڈا ذوق محبت ہوئی اس دے مطابق ہی اسی پڑھنا ہے تے پریم و پریت نال عشق نال کوشش کرنی، تھوڑے بیٹھے ہو جنہیں بیٹھے ہو جویں بیٹھے ہو پر بیٹھے سونے ہو، ٹھیک ہے بیٹھے سونے ہو۔ بڑی حضور دی بارگاہ وچ ویسے بھی بندہ بیٹھا ہوئے تو سونا ہی لگتا ہے۔ تو اے بڑے دنوں تو رابطہ چل رہا سی میرے نال بابا جی دا، اور ادھروں برادری رشتہ داری دے طور تے کچھ سفارشیں تے میں سفارشی مولوی ہے تے نہیں، اتنا بڑا خطیب نہیں میں۔ بابا جی محترم بزرگ حاجی محمد بوٹا صاحب آپ نے حکم فرمایا، پھر کل بھی فون تے پرسوں بھی جی اگے ساڑھے نال ایک واری ہویا سی مولوی صاحب ٹائم تے نہیں سی آئے، میں کہ جی نہیں جی زندگی رہی تے وعدہ کیتا ہے انشاءاللہ ضرور آواں گے تے انہوں نے آکھے جی جلدی آؤ تے سانوں محفلاں دا پتہ ہوندا ہے بھی خطیب نو ادو ٹائم ملنا ہے جدوں تساں سو جانا ہے، جی سانوں پتہ ہوندا ہے، گل تے تسلی ہوندی محفل سردی دی موسم ہے تے سب تو پہلے میں بانیاں نے محفل دے توسل نال عرض کراں گا تمامی احباب نو، محفل ہو چنگی ہوندی جیڑی پڑھ کے بندہ صبح دی نماز بھی پڑھ لے، کیوں جی ہمیں گل ہے شعر و شاعری تسی سن لئی، میں بھی شعر بھی پڑھ لینا رب دا قرآن بھی پڑھ لینا۔ سب تو پہلے اے محفل پاک جو سجائی گئی، دعوت نامے اعلانات کروائے گئے، مینوں دعوت ملی قبلہ علامہ جاوید صاحب نو اور جتنے بھی شناخان مصطفیٰ تشریف لے آنے سب نو دعوت ملی، اب تسی تشریف لے آئے، اے انتشار بھی نہیں اعتراض بھی نہیں، لیکن اس بات نو پلے بھی بننا ہے کہ اسی لوگ جڑے ہاں حضور دا میلاد کروانے ہیں اور بندیاں دی ذوق ہوندی کہ مولوی شعر چنگا پڑھے، مولوی دی سور ساز چنگی ہوئی، لیکن اسی پلے کچھ نہیں لے کے جاندے، بالکل بے مقصد تر جانے ہیں، بالکل بے مقصد۔ بلکہ کئی کو تو پوچھی براتی کی رہے ہیں، انہوں نے کہا جی مولوی سنے ہیں کی انہیں پڑھے بڑا کہ انہیں پڑھے اکھے کوئی یاد بھی اکھے کوئی پتہ نہیں کی اکھے سے ساڑھا یعنی کہ اج دا جڑا دور ہے نا محفل میلاد مصطفیٰ کرن دا سنن دا کرن دا ایہی مقصد رہ گیا، بس جی میری شہرت ہو جائے میں حضور دے میلاد وچ گیا سا، بندے کہن بھی حضور دے میلاد وچ آیا سی۔ سب تو پہلی اور عظیم بات ہے کہ اسی رب دا شکر ادا کرنے ہیں کہ اللہ کریم نے سانو اپنے پیارے حبیب دا امتی بنایا، حضور دا تھوڑا جے بولنا تسی انہیں بندے بیٹھے ہو، حضور دا اے جھگڑے چھڑ دے ہو، حضور نور نے جی، حضور بشر نے جی، حضور کو اینا علم ہے جی، حضور کو اینا علم نہیں ہے جی، اے باتاں چھڑ دے، شکر کر کے اس مصطفیٰ نے تینوں اپنا امتی بنا رہے۔ حضور تسی بھی جاگنا ہے تھوڑا جا، میری عادت ہوں دی میں بلا لیں دوں، نات بھی حضور دی محبت ہے، ہر جملہ جڑا خطیب نقیب نات خان بول دے حضور دی محبت ہے، لیکن پتے دی گل جڑی میلاد کرنی وہ لازمی ہے اس دور ہے کہ میلاد کتے لکھے ہے، میلاد منانا بعد نا 1924 دے اندر 1900 بولو تھوڑا جا کو حوالے علی گل کردہ پہ ہم بے حوالہ نہیں، 1924 دے اندر ایک فتنہ اٹھیا، 1924 تو پہلے غالباً 1919 دے اندر انہاں کہا جی ادھوں سادہ دور سی، اے کیمریاں دا نسی دور ہے،
میڈیا دا دور نہیں سی ادو سیاہی نال کلمہ نال بندے اشتہار بھی لکھ دے سی یا خط بھی لکھ دے سی، لیکن ان خطوں میں اثر بڑا ہونا. کیوں جی؟ اس دور ایک فتنہ اٹھیا، انہوں نے جناب نا ایک قلم تے دوات لے کے نا اشتہار چھپانے شروع کر دیتے تے گلیاں تے محلیاں میں لگوانے شروع کر دیتے. انہاں کہا جی جیڑا مولوی قرآن کریم تو حضور دا میلاد ثابت کرے گا نا جی اسی اس مولوی نو 100 روپے انعام دیا. تھوڑا جے جاگ کے بیٹھو نا ہن میں کرنا تے ہاتھ رکھ لینا تسی جاگ جا، لیکن گل سمجھنی ہے پہلے. جڑی حاجی صاحب نے محنت کیتی ہے نا جی تانوں بلایا یہ پہلے سمجھنا ہے کہ یہ بھی کوئی مقصد ہے. باقی پھر میں انشاءاللہ ٹل مٹلیاں تے المٹلیاں لے شیر میں کدی نہیں پڑھے، کلام میں بزرگاں دا پڑھ دو نا تے باثر پڑھ دو. اچھا اب انہوں نے گلی گلی وچ اشتہار لگوا دیتے. کوئی ہے مولوی جڑا قرآن تو دلیل دے وے کہ حضور دا میلاد منانا چاہیے دا. تو انہوں پتہ ہے نا تو آڈی گولڑا شریف نال نسبت ہے، ہاں جی قبلہ دی سلطان باہو نال نسبت ہے. میری نسبت علی پور شریف نال، میری اللہ یا رسول یا الہ. اے میری ایک مشہوری ہوگی سلطانی دے نام ممبر تے بہ کے جدہ کھانے ہیں پھر او دا ہی گانا چاہیے. اصل میری نسبت میں نقشبندی ہوں، آستانہ عالیہ علی پور سیدہ شریف امیر ملت حضور حافظ الحدیث پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ. جڑے پیر سید میر علی شاہ صاحب دے بیلی بھی سن تے سنگی بھی سن. میں انشاءاللہ عرض کراں گا تھوڑا جے ٹچ دیاں گا تھوڑا جے پیار نال جا کے نا چادرہ جو کڑ لو. میرے ورگا اگر تو اڈے وچ کو ماڑا بیٹھا ہے وہ بھی شک دے لوگ دے جڑے تکڑے مکڑے بیٹھے ہو نا تھوڑا جے ہاتھ کڑ کے ہن اس دور وچ کوئی تانوں مولوی گل کرے ہاں جی تے تسی بھج کے اپنے پیر نو دسنا تے ہے تے پھر وہ دور کسی عام دا نہیں ہے، وہ دور میرے آلہ حضرت امام احمد رضا خان دا. انہاں ویکھیا بھی گلیاں میں اشتہار لگ گئے نے تے مولوی کہندے نے جڑا مولوی قرآن تو میلاد ثابت کرے اسی اونوں 100 روپیہ دیاں گے تے اس دور دا 100 روپیہ اج دے لکھاں نالوں چوکھا سی، تاکہ تسی 100 روپیہ سن کے 100 ہی نہ جاؤ. اج کل تے 100 روپیہ تے منڈا سکول نہیں جاندا پرائمری دا، ٹھیک ہے جی قدر نہیں ہے. آلہ حضرت کو لو بندہ اشتہار لے کے ایک مرید آپ دا چلا گیا حضور ہے مولوی نے لکھی ہے تے مولوی کے اندر جڑا مولوی قرآن تو مصطفیٰ دا میلاد ثابت کرے گا نا اسی انہوں 100 روپیہ دیاں گے. آلہ حضرت نے پڑھیا تے قلم لئی تے دوات لئی تے لکھیا فرمایا احمد رضا دین لگ گئے قرآن دی دلیل. احمد رضا دین لگ گئے قرآن دی دلیل. اگر کوئی مولوی اس قرآن دی دلیل نو رد کرے احمد رضا اس مولوی نو 200 روپیہ دے. حق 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 اونچی بولو یار سبحان اللہ سبحان اللہ. اور اسی آنے ابھی ساڑھے سنیاں دے جڑے عالم نے نا جی یہ کسے پائے دی گال نہیں کر دے. اسی سانو مجبوری ہوندی بھی اساں دوڑا چکنا ہے یہ نہ سانو پیسہ دینا پر نہیں. خدا را توجہ آلہ حضرت دا 1921 دے اندر انتقال ہوئے. میرے آلہ حضرت نو وصال با کمال فرمایا 102 سال ہو. کتنے سال؟ 102 سال. آلہ حضرت نے لکھ دیتا آج دے دن تک کوئی ایسا مائدہ لال پیدا نہیں ہویا جیڑا آلہ حضرت دے رد نو آلہ حضرت دے چیلنج نو رد کر سکے. نہیں رد کر سکے. ان پڑھا قرآن سبحان اللہ. جی تسی ان والیم کیونکہ تسی مصر دے کاری سن دے ہو تے میں مولوی ہیں تے والیم تے ہاتھ رکھنا ہے. میں تھوڑا جے قرآن پڑھ کے انہوں چیک تا کر لاں بھی ساڑھی پولی قوم قرآن بھی سن دی ہے کہ نہیں سن دی. کاش اسی جنہ شیر سن کے راضی ہونے انہاں قرآن سن کے راضی ہوئیے نا. حق تے بندہ ہے کہ اسی قرآن پڑھیے. جدو قرآن تے عمل کریں گے اختلاف ختم ہو جائے. نہ سنی نو اعتراض ہوئے گا، نہ شیعہ نو ہوئے گا، نہ وہابی نو ہوئے گا، نہ دیوبندی کسی نو بھی اعتراض ہے نہیں. کیونکہ جڑا قرآن تے اعتراض کرے گا وہ تو مسلمان رہ گئی. جڑا قرآن دا انکار کرے مسلمان بولو بولو. آلہ حضرت
امام عاشقاں عاشقاں دے امام اعلی حضرت وجد وچ آئے فرمایا سن آپ نے قرآن دی پہلی آیت لکھی فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ سبحان اللہ سبحان اللہ توجہ میرے بل توجہ کر بڑی مہربانی اس آیت دا ترجمہ سماعت فرماؤ اور میلاد پڑھنا این چاہیدہ ہے پھر اگے میں تو اڑے ذوق نل چلا اللہ فرماندہ ہے لوگو وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ میریاں نعمتاں دا خوب چرچا کرو جدہ دل کرے قرآن پاک اٹھا لوے ترجمہ پڑھ اگر غلط ہوئے ذمہ دار مولوی چور چوری کرے ہاتھ کٹو مولوی ممبر رسول تے بے کے چوٹ بولے زبان کٹو اگر گل سچی ہے مر جانی منا من مٹی پہ جانی آج بھی حضور نال وفا کر لے آج بھی حضور نال وفا کر لے یہ دا معنی کی میری نعمتاں دا اعلیٰ حضرت نے فرمایا کہ جس مولوی نے رد کیتا ہے نا مصطفیٰ دے میلاد دا وہ دیتے میرا سوال ہے اور کچھ نہ کبے اے میں نو دسے کہ حضور اللہ دی نعمت ہے یا نہیں آئے آئے بولو بابا جی تو انو اللہ پوتر دے وے تے نعمت تو انو اللہ دولت دے وے نعمت گڈی دے وے نعمت بنگلہ دے وے نعمت ہاں جی نعمت ہی ہے نا تے حضور بھی اللہ دی لیکن کائنات سب تم بڑی نعمت جڑی ہے نا وہ ذات مصطفیٰ ہے فرمایا جی اگر نعمت دا انکار کریں تے قرآن دا انکار ہے اگر قرآن دا انکار کریں تے کافر ہونا ہے مسلمان تے رہندہ ہی نہیں جی اگر نعمت نو مننے تے چرچا کریں تے پھر سب تو زیادہ چرچا تے مصطفیٰ دا ہی ہے نا پھر دوسری سنو اگے سنو دو لفظوں کھرا رہے ہیں پھر میں کرنا تے ہاتھ رکھ لیں وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ وَذَكِّرْهُمْ اعلیٰ حضرت نے دوسری قلم اٹھائی تے اے لکھیا فرمایا او لوگو میرے دیاں نو یاد کرو میرے دنہ نو یاد رکھو میرے دنہ دی گنتی کرو میرے دنہ دا ذکر کرو سادیاں لفظ ہے اعلیٰ حضرت نے فرمایا مولوی جی اللہ دے دنہ نو یاد کرنا قرآن تو ثابت ہے نا ہے فرمایا جس دن حضور آئے نے کیا وہ اللہ دا دن نہیں آئے آئے تھوڑا جا بول دیا ہو محبت پیسہ بول دیا ہو کچھ نہیں ہوندہ یہ کدی بولے ہیں کو مردہ تو سب تو پہلے مولوی دے مرنا زیادہ یہ بول دے اب آپ فرمایا جس دن حضور آئے نے کیا وہ دن حضور اللہ دا نہیں سی ہے جدی رات جا رہی سی تے صبح بولو بولو جدی رات جا رہی سی تے صبح آ رہی سی اعلیٰ حضرت نے تیسری قرآن دی آیت لکھی بس آخری آیت پہ پڑھنا پھر اپنے ذوق لا رہے ہیں اعلیٰ حضرت وجد بچائے تے آپ نے لکھی قل بفضل اللہ اور بولو چیز سبحان قل بفضل اللہ اور بول ایک باری ایک نہیں قل بفضل اللہ قل بفضل اللہ قل بفضل اللہ وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون سبحان اللہ سبحان اللہ قل دمانہ فرما دیجیے قل دمانہ کی بولو بولو ذرا فرما دیجیے بفضل اللہ جدو تو اڈے تے اللہ دا فضل ہو جائے بولو تو صحیح
ਆ ਮੁੰਡੇ ਵੈਸੇ ਮੇਰੇ ਖਿਆਲ ਹੈ ਮਹਿਫਲ ਸੁਣਨ ਨਹੀਂ ਆਏ, ਮੈਨੂੰ ਸ਼ੱਕ ਪੈਂਦਾ ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਨਹੀਂ ਕੰਨਾਂ ਦੀ ਮੈਲ ਤੁੰਕੀ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਯਾਰ ਮੇਰੇ ਹੱਲ ਤਵੱਜੋ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮਹਿਮਾਨ ਆਇਆ ਹੈ, ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਇੱਧਰ ਬੋਲ ਕੇ ਜਿਹੜਾ ਹੱਸਿਆ ਨਾ ਇਹਨਾਂ ਹੱਸ ਕੇ ਉੱਚੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖਦੇ ਮੈਂ ਵੇਖ ਕੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵਾਂ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤੇਰੀ। ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਐਤ ਸਾਨੂੰ ਸੁਣੀਏ ਨੂੰ ਰੋਲਾ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਹੋਵੇ ਕੋਈ ਦਲੀਲ ਦੀ ਗੱਲ ਕਰ ਲਵੇ ਉਧਰ ਇੱਧਰ ਆ ਜਾ, ਜਦੋਂ ਕੰਨਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਲਵੇ ਫਿਰ ਸੁਣੀ ਜਾ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਹਿੰਦਾ ਜਾ ਸੁਰ ਵਿੱਚ ਹੈ ਜੀ। ਬਿਫਜ਼ਲਿल्लाह ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਤੇ ਆਪਣਾ ਫਜ਼ਲ ਕਰੇ ਆਮੀਨ। ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਫਜ਼ਲ ਹੋ ਜਾਏ ਵਾਬੀ रहमती और अल्लाह दी रहमत हो जाए, फरमाया करना कि फबिज़ालिका फलयफ़रहू, फरमाया फिर मत्थे ते बारा नहीं बजाने ते मातम नहीं करना ते रोना नहीं, जदों फजल भी हो जावे ते रहमत भी हो जावे करना कि फरमाया खुशी दा इज़हार करना। फबिज़ालिका फलयफ़रहू हुवा खैरुम मिम्मा यजमऊन, फरमाया फिर जेड़ा जमा करके रख दे हो ना हुण मेरे ते निराद न हो जाए जे मैं खुला जा बंदा ते जट जा बंदा, मौलवी बाद विच बनिया ते जट पहले, ठीक है ना जी। मैं सादे लफ्ज़ां च अर्ज़ करन लगा, कदी मौलवी ने फतवा नहीं लाया भी खुसरे सदने चाहिए ने कि नहीं। मुंडा होवे अल्लाह फजल कीता है ते मौलवी साहब होवे जट होवे चौधरी होवे जिम्मेदार होवे खुसरे सदा के नचाउंदा, उदों कदी मौलवी ने फतवा नहीं लाया भी ये काम जायज़ है नहीं। वबी रहमती जदों रहमत हो जावे फिर रहमत ही ये मुंडे दी हुण शादी हुई है ते कंजरियां सद लो खुसरे सद लो, ए खुशी है नहीं, खुशी है नहीं। सब तो बड़ी खुशी फजल तो मुराद भी ज़ात मुस्तफ़ा है, वाह जी वाह। रहमत तो मुराद भी ज़ात अल्लाह दा सब तो वड्डा फजल भी हुजूर दी ज़ात ते अल्लाह दी सब तो वड्डी रहमत भी बोलो तो सही ज़ात मुस्तफ़ा है। फरमाया फिर हुजूर आ जान तो फिर खुशी करनी, बोलो हुजूर आ जान। अल्लाह फरमा रहे बिफज़लिल्लाह जदों मेरा फजल हो जाए वबी रहमतिही मेरी रहमत हो जाए फबिज़ालिका फलयफ़रहू हुवा खैरुम मिम्मा यजमऊन। फरमाया फजल भी हो जाए ते रहमत भी हो जाए, फरमाया फिर मातम नहीं करना, फिर गम नहीं करना, फिर परेशान नहीं होना, बल्कि खुशी का इज़हार करना। रब्बा परवरदिगार तेरा शुक्र है तू किसे जनाब पे औलाद नू औलाद दे वो भी तेरा फजल है, किसे ते जनाबे वाला गरीबों में दौलत दे ये भी फजल है, पर रब दी इज्जत दी कसम मोमन वास्ते सब तू बड़ा फजल सब तू बड़ी रहमत सिर्फ और सिर्फ ज़ात मुस्तफ़ा है। सुभान अल्लाह सुभान अल्लाह। बड़ा फजल और रहमत क्या है ज़ात मुस्तफ़ा। हुण सुनो फजल होंदा किवें लाजमी के बंदा वालेकुम सलाम बंदा लाजमी है नहीं कि लाइटिंग चंगी लाए ता फजल नहीं। हाँ जी खर्चा चंगा करे, मैं तेनू एक मिलाद दा तरीका दस के जा रहा ते लिख ले करदा रवी राती सौन लग्या जदों चार पाई ते लेटे न सोने मुस्तफा ते दरूद पढ़दा रवी हुजूर ते दरूद एक तबका बरूद आला है 80 दरूद बोलो तो सही। आ सुनो दरूद पढ़न दा फायदा की है, मिलाद किवें होंदा है। हुणे घर सजाया दावत हुई असी आए मौलवी आए की हो गए जी हुजूर दा मिलाद हो जाएगा अल्लाह दी रहमत हो जाएगी ते जिदे कोल खुद कमली वाला आ जाए जिदे कोल खुद आ हुजूर दे सहाबी हजरत सईद बिन मुतरफ रदी अल्लाह ताला अन्हु हुजूर दे सहाबी सन। असी जनाब जेड़े जट आ ना असी आने पट्ठे भी वड़ लईए पानी भी ला लीए राती किसी थब्बा तूड़ी दा भी चुक लईए सुबह डंगरां नूं भी पाउणा है
تو پھر جناب ساجرے دی نماز بھی پڑھنی ہے تو پھر تارا کٹ کے وچ پونا بھی ہے تاں تا ریٹ سستا ہے نا جی مہنگائی بہت ہے یہ ساڈی دلیل ہے لیکن راتی سون لگیا نا راتی سون لگیا نا کدی فقیر دی گل نوٹ کر لا درود پڑھ دیاں سونا بنا لے بس منجی تے لیٹے درود پڑھ دیاں حضرت سعید بن مطرف رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں ہر رات دا معمول بنا لیا جدو رات سونا کملی والے آقا تے درود پڑھ کے سونا حضرت سعید بن مطرف فرماندے نے ایک رات میں درود پڑھیا تے پڑھ دیا اکھ لگی وقت جاگے نصیب جاگیا اکھ لگی مقدر کھلیا توجہ فرماتے نے اکھ لگی وقت جاگے کنے فرمایا درود پڑھ دیا اکھ لگ گئی سو گیا ساری اکھ لگی مقدر جاگے خواب بچ کملی والے آقا آگئے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سبحان اللہ میں مصطفیٰ دے صحابی دی گل بیاں کرنا بس سونا میں مصطفیٰ دے صحابی دی گل بیاں کرنا بابا جی تمہیں دعا منگی کے ستا کھڑے یا اللہ کبھی ایسا ہوئے لایا ہوئے اکھ لگے مقدر جاگے کملی والے دی دید ہو جائے ایسا دکھیا دی عید ہو جائے پھر اسی کئیے سکھ دے اندر آجی سکھ لے اندر ملو ماہی ملے پا لیا پاوا دردی ماری اکھلا کھولا کتے پھر بچھڑنا جاوا حضرت سعید بن مطرف فرماندے نے اکھ لگی مقدر جاگے کملی والے آقا آگے توجہ حضور آگئے تے آقا نے آندیاں سار سب تو پہلے اپنے بازو کھولے ان کو سمجھ آئی نہیں دل تینج کے اندر بے توڑے نمبر لے لما تو انہوں واٹس آپ تے تقریر بندہ سنائی رکھے تھوڑا جا بولو یار سبحان اللہ نراض نہیں ہونا کھلا جا محول ہے تھوڑا جا کے تسی جٹ بندے ہو آپا سارے پینڈ ہوا میرے سمیں شہری ویچ کوئی بھی نہیں میں بھی پینڈ ہوا بولو سبحان اللہ حضور آگئے کون آگئے حضور آقا آگئے کدے کول حضرت سعید بن مطرف رضی اللہ تعالیٰ آپ دے کول فرماندے نے ہن اگلی توجہ کرنا بڑے پیار نہ سمجھے جدو حضور آئے نا تے حضرت سعید بن مطرف فرماندے نے کہ آقا نے آندے ہیں ساری نا اپنے بازو کھول لے ہن دے بول سبحان اللہ حضور نے اپنے بولو بولو پڑھا وارث شاہ وارث شاہ واڈی نیندر ویکھ کے مینوں وارث شاہ یاد آ گیا پڑھ دینا ایک شعر ہے بڑی مہربانی پڑھ دینا جی وارث شاہ نو ایک باری اے فیصلہ تسی کل نو کرنا کوئی پوچھے مولوی ایسے کی ہے یہ کوئی نہیں پتا پڑھ جگہ گیا ہے کل نو فیصلہ کرنا ہے وارث شاہ
سونا سید سونی گل کر گئے آپ فرماندے نے رے رات دا جاگنا رے رات دا جاگنا بڑا اوکھا ایک رات جاگے پہرے دار راتی تے یا جاگدا عشقی دی مرد والا تے یا جاگدا سختے بیمار راتی تے یا جاگدا چورے سنی اٹھے تے یا جاگدا یار دا ہے یار راتی وارث شاہ سارے سو جاندے اکو جاگدا پروردگار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سبحان اللہ بیس تو بغیر باقی سلامت بیس تو بغیر بیٹا چل رہے تھے نا بڑا سونا چل رہے تھے توجہ ہے بولو سعید بن مطرف فرماندے نے حضور آگئے کون آگئے حضور آگئے میرے مصطفیٰ نے بازو کھول لے آقا نے بازو کھول لے تو حضور نے فرمایا کی فرمایا سعید جی آقا فرمایا او لب میرے قریب کر دے او لب میرے قریب کر میں سامنے کی تھے آقا نے فرمایا او لب میرے قریب کر جنہ لبنال درود پڑھدا رہے اج محمد دا دل کردہ میں انہ لبنو چھومنا پڑھدا رہے حضور فرماندن میرا دل کردہ میں انہ لبنو چھومنا کوئی آج 14ویں سبزی دا نہیں حضور دا صحابی کہہ رہے ہیں حضور دا صحابی کہہ رہے ہیں فرمایا میں نے شرم بھی آئی میں نے تے میں اینج چوکے نا قریب ہویا وقت جاگے نا نصیب کوئی بیٹھو بے گا نصیبانہ پیر کدی پیر ہو دے متے تو بوسا لے لوے سال ہو دی آکڑ نہیں ہڑ دی پوچھا جاندہ کیوں نہ کہندہ پیر میرے تے راضی ہو گئے جس تے پیر راضی ہو گئے وہ دی خوشی دی انتہا نہیں تے جس تے آمنہ دلال اتنا راضی ہو گئے سبحان اللہ فرمایا سعید جی آقا فرمایا انہ لبنو میرے قریب کر دے جنہ لبنال محمد دے درود پڑھدا رہے حضرت سعید فرماندے نے میں اپنا چہرہ مصطفیٰ دے سامنے کیتا آقا نے میرے لبنو چھمیا آقا نے میرے لبا دے بوسے لے حضرت سعید فرماندے نے جدوں کملی والے آقا نے میرے لبا دا بوسا لیا حضور بچو انی خوشبو آئی آقا بچو انی خوشبو آئی حضرت سعید فرماندے نے میری بیوی کول ستی سی حضور دی خوشبو دی وجہ تو دی بھی آنکھ کھول گئی سبحان اللہ سبحان اللہ یا رسول
تاجدار ختم نبوت سبحان اللہ سبحان اللہ توجہ ہے تو آڈے کل کو پوچھ لبے نا سنیاں دے بالو بزرگوں تے نوجوانوں سانو انڈیا دی فلمہ دے نام بڑے چیتے ہیں ویسے انڈیا ساڑھا دشمن ہے نا جی اسلام لیکن اسی ایڈے چتو مسلمان اسی سنی شیئے نو تا کافر کہی جانا ہے تا جیڑا کافر ہے انہاں دی فلمہ ساری رات اسی تکنے ہیں ساری رات تے جدوں ساؤن دا ویلا ہوندا ہے ادو اسی فیس بک تے ویل ڈھنے ہاں کنجری اوینے ہاں تے جدوں جاگن دا ویلا ہوندا ہے پہنچی سرکار ہے پھر کہنا گھر وچ برکت نہیں ہوندی رزق وچ کمی ہے مولوی صاحب منڈا نافرمان ہو گیا تو میں کہا بابا جی نہیں سی لے دینا 1.5 لاکھ والا موبائل کو بابیاں دا بھی قصور ہے گا ایکو ہی تو منڈا ہے مولوی صاحب کی کریے ہن اودی نہ منیے اودی مننی ہے یا مصطفیٰ دی مننی ہے اپنے بچے نو تربیت دے ہن دیکھو جی بچہ سکول جاندا ہے ماں بڑی خوشی نہ وردی استعمال تے اسی میری مسجد دے اندر تقریباً 250 تو 350 بچہ پڑھدا تھوڑا جہا نہیں اج نے تسی بیٹھے ہو نا تواڈے نالوں چوکھے ہون گے تھوڑے نہیں اچھا انہیں بچے پڑھدے پے نے تے ویکھیا ہوندا کسے نوں ایتھے سینڈی لگی ہوندی کسے نوں ایتھے لگی ہوندی تے جدوں سکول جاندے نے امیاں مٹھو بنے ہوندے سبحان اللہ ہاں جی تے او یا ماں جیدی سکول وردی استری کر کے بھیج رہی ہے تے فیس بھی دے رہی ہے تے رکشے دا کرایہ بھی دے رہی ہے تے ماسٹر دی منتاں بھی کر رہی ہے میرا بچہ پاس ہونا چاہیے اوہی اماں صبح دی اذان ٹائم اٹھا کے کپڑے استری کر کے گھل کے آکھے پترا چل پہلے نماز پڑھ کے آنا سبحان اللہ نہیں کل دیاں نہیں کل دیاں ناراض نہیں ہونا ہن مولویاں دی مجبوری ہے ماسٹراں دی بھی مجبوری ہے گیٹ دے اوپر لکھیا ہوا ہے یہاں مار نہیں تائیں تے بیڑا پار ہے ہاں جی اسی پڑھے ہاں میری انگلہ چیک کرو تین انگلہ میری ٹوٹیاں انگل بھی میری ٹوٹی ہے سائیاں نے کہا سی کاری صاحب ہڈیاں ساڑیاں تے ماس تواڈا سانو پڑھیا چاہیے ہن مولوی صاحب ہوری جے کسے چودھری دے بال نو چپیڑ ماری بوے تے مولوی پہلے گھر آ کے سوچ بیٹھا ہوندا کر ماری بستر کٹھا کر لا آپاں چلنے آونا آپاں چلے ہیں بیٹھے ہو کہ جنگ دی بولی چاکھا بھاگ گئے ہو بیٹھے ہو بولو سبحان اللہ میں ایڈا کو نامی گرامی مولوی نہیں بلکہ میں تواڈے نال دل دیاں گلاں پیا کرنا ٹھیک ہے نا انہاں پلے بن لو حضرت سعید فرماندے نے رات دا ویلا گل تے خواب دیے گل خواب دیے ملاقات خواب دیے فرمایا میری بیوی ستی اٹھ گئی تے میں نو پکڑ کے کہن دیئے گھر والے نو کہن دیئے سعید کی گلے نی تیز خوشبو آ رہی ہے حضرت سعید بالمطرف فرما دینے نی چلیے اڑے خواب وچ کملی والا آیا کہ دید کرا گیا بیڑے بلے لا گیا فرمایا بجا کیے اے بجائے فرمایا جدوں شادی پڑھدا سا تے بستر تے لیٹ دیا اور کوئی کم نہیں سا کردا درود پڑھ دیا سو جاندا سا حضرت سعید فرماتے نے گل تے خواب دیے پر 8 دن تک ساڈے وچوں محمد مصطفیٰ دیا خوشبو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت آمد مصطفیٰ 8 دن تک حضور دیاں خوشبوواں حضور دیاں بولو ایک گل ہوگی دیکھ رہے گی اپنی ترغیب مکمل آپ اگر رات دا ٹھیکہ لے سونا بھی ہے نماز بھی پڑھنی ہے وعدہ ہے نا جی پڑھسو ساریاں اور تو ساہنا مولوی پینڈالا کس واسطے رکھے ہوئے جیسا پڑھنی ہم تا انہوں اسی دانے نہیں سے دیں دے انہوں اسی تنخواہ نہیں سے دیں دے کتنی دیں دے بڑی تنخواہ ہے مولوی صاحب اللہ دا شکر ادا کرو 10-15 ہزار تو انہوں مہینے دا دینے ہیں
اللہ دا پھر ویکھ لا مولوی دا اوے مولوی دا پھر بھی اعلیٰ ظرفی ویکھ لا اللہ دی عزت دی قسم ہے 10-15 ہزار مہینے دا لے کے دسا کی کہندا حضرت صاحب اللہ دا شکر ہے کدی مولویاں دا احتجاج بھی ویکھیا جے وکیلاں دا ویکھیا ہونا تسی جٹا زمینداراں نے ویکھیا ہونا بھی بیڑا تہاڈا بڈھے جدوں کنک دا ویلا ہوندا کنک سستی ہو جاندی ڈی اے پی 18,000 دے 15 دے اپنی 12 جٹ بھی لیکن مولوی احتجاج نہیں کر دے کیونکہ مولویوں نے پتا ہے پاویں تنخواہ تھوڑی بھی جٹ کھاوے نہ کھاوے اساں تے رج کے کھا کے سونا بیٹھے ہو مولوی غریب ضرور ہوندا ہے پر رب ڈیوٹیاں لائیاں تہاڈا ذمہ پکانا تے مولویاں دے ذمہ کھانا ہاں جی ہن ایتھے آئے ہاں سائیاں کھانا بھی کھلانا جہو جہا بھی کھلا کے بھیجنا اساں بھی یہ کدی نہیں سوچیا بھی ہونا پچھو چھڑ دئیے اسی گھروں بھی کھا گیا ہو سکتا بھی اگلا غریب ہی ہونا نہیں بھی کھوا سکتا میں گل پہ کرنا پر اسی بھی کھا کے ہونے پر بھوکے رہیں دے بولو تے خدا دی عزت دی قسم حضرت سعید فرماندے نے آقا تے درود پڑھن دی وجہ نال کملی والے آقا دیدار بھی کرایا آقا نے میرے لب بھی چومے فرمایا آقا دے آن دی برکت دی وجہ نال 8 دن تک میرے گھر وچ خوشبو آئیاں نے سنیو کل تواڈے کولوں کوئی پوچھے راتی بابے بوٹے نے جڑا میلاد کرائے تسی اوتھے کی کرن گئے سو تساں کوئی گل کر لیے او چپ کر جا چلیا میلاد تنا منائے بس حضور آ گئے سبحان اللہ ایم پی اے نہیں آیا ایم این اے نہیں آیا بس حضور آ گئے کی کہنا کالو بس ہے کون آگے بولو بس ایک گلہ یاد کر لو جڑے منڈے بزارہ مچ گانے گاندی ہوں اے دے بدل کے گل یاد کر لو گلی گلی ہوئی کبو کہ رحمت بڑی فضائے سونا جو آگے آئے ہاتھ چالو چڑیاں بنا لو میرے نال پڑھ لو سارے رحمت بڑی فضائے سونا جو آگے آئے اٹھا تے مرحبائے اٹھا تے مرحبائے سونا جو آگے آئے کرنا کیے چڑی جاتے چنڈے لاچا بس گری نو تو سجا چا اتنی تے کر وفائے سونا جو آگے آئے بولو اتنی تے کر وفائے سونا جو آگے آئے ہر غریب تے ہر امیر ہر جوان تے ہر بزرگ کل تو ہی کوئی گل یاد رکھے چپ کرو نواز شریف آیا کسی آکھیا کوئی آیا کسی آکھیا کوئی آیا کسی آکھیا نواز شریف چنگا کسی آکھیا جناب عمران خان چنگا کسی نے کیا زرداری چنگا تے کون آئے تو اے نہیں کہنا نواز شریف آئے کئی آئے تے کئی ٹر گئے کل تو ہی کوئی گل یاد رکھنی ہے چپ کر جاؤ بس حضور آ گئے کمال حضور سلام کون آ گئے اللہ دی عزت دی قسم دل میں سمالا اے ہو آکھیا کر حضور آ گئے کون آ گئے حضور جدو نسی آئے نا انہاں ماما تے تیاں کل پوچھ جدو حضور نسی آئے ان تے فیس بک تے لوگ لکھ دیں دے اے جڑا تسی ملاد تے خرچہ کیتا ہے کسی بیوہ نو دے دینا وہ دے کلو یہ تو پوچھی بھی تنو صرف ربیع الاول تھی بیوہ یاد آن دی 11 مہینے تو چھپیا رہنا ہے اسے بیوہ دے آقا کلو پوچھے جدو حضور نسی ہے کو بیٹیاں دی قدر ہے
جدو حضور نسی ہے کو ماما دی قدر ہے سی معاشرے دے اندر ماں منڈی دی مجھ گاں دی طرح سی تی لوگ مصیبت سمجھتے سی تے حضور آئے تے حضور نے فرمایا چپ کر کافرو ماں منڈی دا مال نہیں جے ماں ہو جے الجنت تحت اقدام الامہات جدے قدمہ دے تھلے تو اڈی اللہ نے جنت رکھ چھڑی گئے تے فرمایا بچیاں زامت نہیں جے فرمایا اوے میں رسولہ دا سردار تو انہوں کہہ رہے ہیں بچی اللہ دی رحمت جے بچی اللہ دی رحمت جے اللہ دی عزت ہاں میں پڑھنا جناب تو اڈی فرمایا صحیح آج پوریاں کرنی ہیں آپ حضور جان دے سن حضور جان دے سن میری امت میری امت میری امت اور دیکھنا نواز شریف نے آگے وعدہ کیتا کہ یہ دل بدل گئے بدلے لینا پچھلے اندر گالاں کردے رہنے ہوں جدو انہیں کہا نا بھی 160 دے پیٹرول کرنا انہوں نے کہا نا ووٹ ہی انہوں دینا دینا ہے تسی دینا ہے میں لکھ کے دے رہے ہیں اس باری وزیر اعظم ہی بڑے ہیں بھی انہوں بھی پتہ ہے ہاں جی لیکن ایک گال یاد رکھیں رہنا اوڑک مصطفیٰ دا دین زندگی ایتھے تو وعدے کرنا نا غلامی رسول میں تے موت بھی قبول ہے تے ووٹ تو شرابیوں نو دینا ہے ووٹ تو دین دے دشمنوں نو دینا ہے جس دے نا دے نعرے لانا نا ارادہ کر سونیا ووٹ بھی تیرے نا دا تے نوٹ بھی تیرے نا دا سبحان اللہ وہ بھی تو ارادہ کر لینا ختم نبوت واسطے بھی تھوڑے جے جاگو ختم نبوت واسطے تھوڑے جے اللہ دی عزت دی قسم آل حضرت نے فرمایا تو انہوں کی بتایا ہوئے جدو حضور نسی آئے آل حضرت فرماتے میں ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا تجھ کو دیکھا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا اللہ نور السماوات والارض يريدون ليطفئوا نور اللہ تقریر مکن لگی میری یریدون لیطفئوا نور اللہ فرمایا کافر جاندے نے کافر لوگ اسی اللہ دے نور نو پھوکا نال بجھا دے وانگے ایک کافر مک جان گے لیکن اللہ دا نور مکنا کوئی نہیں دین اسلام چمکدا رہنا ہے دین لاٹا ماردا رہنا ہے میں بڑے پیار نال جڑی دوسری گل دا وعدہ کیتا ہے اللہ دی عزت دی قسم جس نے مصطفیٰ نال وفا کیتی ہے چاہے مصطفیٰ دا بچپنے چاہے مصطفیٰ دا لڑک بنے چاہے مصطفیٰ دی جوانی ہے بڑی چھاٹ کٹ گل پیا سنا لاما اے ہندوستان دی ترتی ہے بابا رتن ہندی استنائے اے بندہ کوئی عام نہیں ہے مصطفیٰ دا صحابی ہے ایک اللہ نمیاں سنو گے حلیمہ دیئے لوریاں بڑیاں سن لئیاں منیا حلیمہ بڑی شان والی پر نمی گل تیرے واسطے نمی گل بابا رتن ہندی ہندوستان دے رہنا لا اے میرے مصطفیٰ دا صحابی ہے عمر کتنی ہے 700 سال اور اچھا منہ کر کے آنکھوں سے باہر حضور کی امتیوں کی کتنی عمر ہے 60 65 ایک صدی 100 سال جوڑے 110 بڑی عمر پائی ہو بابے نے او مصطفیٰ دا صحابی بابا رتن ہندی عمر 700 سال 700 سال
بنی کیویں ہن بولو سبحان اللہ بنی کیویں 700 سال تے فرماندے نے میں تجارت دا کام کردا سا ہندوستان چ اونٹاں تے سامان لدنا تے جا کے شام وچ ویچنا اودوں پیدل جڑیاں سواریاں جاندیاں سن انہوں پہلے مکے جانا پیندا سی مکیوں پھر شام جاندے سن بابا رتن ہندی کہندے ایک سال میں سامان لدیے میں سامان لد کے مکے وچ پہنچیا جدوں مکے دے قریب ایک جنگل وچ پہنچیا ویکھیا ایک نکا جیا بالے ایک نکا جیا بالے بابا آندا مینوں نہیں پتا نکا جیا بالے پر آمنا دلالے آمنا دلالے اچھا کتاب دا حوالہ لکھ لو کل نو کسی نو خورک ہوئے پوچھنا جاوے مولوی تقریر کر گیا الاصابہ کتاب دا نام امام اسقلانی مصنف دا نام صدی دی کتاب نہیں امام اسقلانی دا حوالہ جدو مولوی سنے گا انہوں پتہ لگ جائے گا کتنا بڑا امام ہے اس کتاب میں فرماندے نے نکا جیاں بچہ تے بابا فرماندہ جنگل چو بال بکریاں چرا رہے ہیں یہ پہ کرتا ہے آج نے ساڑھے گوانڈی ہوتے ہیں نا جی حضور بکریاں چراتے تھے حضور بڑے غریب تھے میں کہے چرائیاں نے پر میں تنوں دسنا کہ میں چرائیاں نے حضور بکریاں پڑھ نے نا تاہا دی شان والیا تاہا دی شان والیا تے بکریاں چران والیا میں کہ انج نہ کہتا تاہا دی شان والیا تاہا دی شان والیا تیر شان تے جان والیا شان تیریاں بلے بلے اور تسی بھی بولو شان تیریاں بلے بلے رب بھی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں وچھان والیا مولوی دا ذوق اے تقریر اس کے 100 درجے ہوتے جان جی تسی کتھوں کو ہاتھ کر لیندے مولوی ویکھ کے سمجھ لگ جاندا ہے بندے سنن والے نہیں اساں تے اپنی نوکری پیش کرنی ہے شان تیریاں بلے بلے رب بھی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں وچھان والیا تے عرشاں تے جان والیا اے بابا رتن ہندی فرماندے نے میں تکیا بچہ بکریاں چرا رہے تے اس جنگل وچ ایک خال ہے تے بکریاں کراس کر گئیاں نے بچہ کھلوتا ہے بابا کہندا میں ہندی ہاں تے بچہ عربی ہے تے میں بچے نو بول کے اپنی زبان کہن لگا بچیا پار جانئی بچیا پار جانئی بچہ بولیا پر میں نو سمجھ نہ آئی عربی وچ بولیا دوسری باری پھر میں کیا بچیا پار جانئی تے بچے نے سر ہلایا بابا رتن ہندی فرماندے نے میں چکیا تے سینے نال لایا کھانا کراس کرایا جدو بچے کھانا کراس کرا دیتا تے بچہ بول کے کہندے جا بابا اللہ تیری عمر دراز کرے نعرہ تکبیر نعرہ ملاد یہ شہادت تے شہادت یہ شان اولیاء تے بس ولی گلی کوئی رکھنی ہے گل قدیم پر تو انو پیا چیک کرنا کہ رخ جدوں بول دے رخ جدوں بول دے تے بور وچوں بول دے تے زیکا مٹھیاں دا کھجور وچوں بول دے تے فیض بابے بلے دا قصور وچوں بول دے تے پیار موسیٰ نبی دا کوہ تور وچوں بول دے ناصر شاہ اے بلیاں محدثہ دا فیصلے اور اب جدوں بول دے حضور وچوں بولو اس بچے نے کیا ایک واری نہیں 7 واری کیا جا بابا اللہ تیری عمر دراز
7 ਵਾਰੀ ਬਾਬਾ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਟੁਰ ਗਿਆ ਮੈਂ ਟੁਰ ਗਿਆ ਫਿਰ ਸ਼ਾਮ ਗਿਆ ਫਿਰ ਸਮਾਨ ਵੇਚਿਆ ਫਿਰ ਆ ਗਿਆ ਫਿਰ ਕਦੋਂ ਹੁਣ ਅਗਲੀ ਸੁਣਨਾ ਤਕਰੀਰ ਮੁਕਾਂਦਾ ਪਿਆ ਪੈਂਦਾ 50 ਸਾਲ ਗੁਜ਼ਰੇ ਕਿੰਨੇ 50 ਸਾਲ ਗੁਜ਼ਰੇ ਬਾਬਾ ਰਤਨ ਹਿੰਦੀ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਹਿੰਦੁਸਤਾਨ ਵਿੱਚ ਬੈਠਾ ਸਾਂ ਮੈਂ ਇੱਕ ਆਵਾਜ਼ ਸੁਣੀ ओ दिल सो भी विच रहन वाले हो आवाज केड़ी है बाबा रतन हिंदी कहंदा है मैं आवाज सुनी मक्के में चिक लबी गए जदी उंगली दे इशारे नाल अरशद चन टुट के ओदे कदमां विच आया अरशां दा चन टुट के ओदे कदमां विच आया बाबा कहंदा इश्क लगा सी खेडां इश्क लगा सी खेडां खेडदी नू खेडां खेडदियां जाग पई आंदा इश्क लग गया हुण उस नबी नू तकने आज ते मौलवी मिंबर ते बैठ के कहंदा नबी कोल की इख्तियार है नबी भी बंदा है बाबा रतन हिंदी कहंदा मैं मुसलमान नहीं सा मैं हिंदू सा पर दिल ने फैसला किया रतन चलो उस सोने नू तक के आ जदी उंगली दे कमाल और आप कितनी शान वाला होवेगा फरमांदे टुर गया मक्के पहुंचिया मक्के वाले को पूछे थे कोई रसूल आया इत्थे कोई रसूल उन्हें क्या आया बाबे फरमाया उन्हें चंद तोड़े हुण अजकल मौलवी नहीं मानते मैं इत्थे की करा मिंबर ते बैठ के कुरान पढ़ के नहीं मानते हदीस पढ़ के नहीं मानते उन्हें क्या सुने जड़ा है उदी उंगली दे इशारे नाल चंद टुट के कदमां विच आया है काफर सन ते काफर भी बड़े बड़े सन मुशरिक सन मक्के दे ते मेरे रसूले पाक दे अजली दुश्मन सन उन्हें क्या हाँ आया भी ये ते चंद भी तोड़िया हाय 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 ते हुजूर तंग होके भी इन्हां कोल मक्का छड़ के गए सन मालूम हुंदा बंदा दुश्मन होवे ते चजदा होवे बेनस्ला ना होवे समझ आई ना काफर दुश्मन जरूर सन हुजूर दी रिसालत दा इनकार करदे सन उन्हां आख्या आया भी ये कोई शक नहीं चन तोड़िया भी ये ते कदमां च भी बुलाया है ते फिर टुटा नहीं रहन दिता साइयां तोड़ के जोड़ के फिर वापस भी कलाया है हाँ ते बाबा रतन हिंदी कहंदा हुण कित्थे मिलेगा उन्हें आख्या तेरे आने च लेट हो गई है हुण सोना मदीने टुर गए हुण कित्थे टुर गए तुसी इंज दी तकरीर नहीं सुनते तुसी चौके छक्के सुनदे हो मैनूं पता है चौके छक्के आजकल बड़े चलदे ने सोना मदीने टुर गई अल्लाह करे मेरे समेत असी सारे जाइए समझ आई अगले दिन मैं मंडी शाह जीवना महफिल का बयान करने गया उत्थे उमरे का टिकट सी कारी साहब मेरे नाल सी ते ओ जदों किस्मत की उन्होंने साइयां ने पहले ऐलान किया भी टिकट ओदा निकलेगा जेड़ा कोल होएगा ते जेड़ा पर्ची दे के टुर गया ओदा ओ सिर्फ 2 मिनट ही गुजरे ने पर्ची दे कहंदा मैं पीछे पानी लाउण चले ते पर्ची उसे दी निकली बड़े फोन होए ना कि नहीं हुण बह जा फिर 2 बारी कढ़िया ना तो मैं वेख्या जवान सी दूसरी बारी ओदी पर्ची निकली ते जिस बाबे ने पर्ची कढ़ाई सी ना बाबा जी बूटा वांगी सी वो इस उम्र दा सी ते औलाद ओदी कोई नहीं सी ए मुंडिया ने महफल रखी ते ओ जुम्मे ते ना जुम्मे ते उन्हें कहा जी महफल तुसी रख दी उमरे दा टिकट मैं दिया उन्हें फिर महफल दे विच ऐलान होया ने क्या जेड़ा बंदा मदीने जाएगा सिर्फ टिकट नहीं देंगा एयरपोर्ट तक उहदे नाल भी जावांगा ओनू सीट करा के विच बिठा के हजूर दे रोजे वाल टोर के आवांगे हाय
جیڑے مدینے جاندے نے تے تسی بھی ایک شاہ کوٹ میں پروگرام تے گیا تھے کہ بابا مدینے پہ جاوے انہاں دا تے میں نے ایک گل یاد آ گئی تے بابا نمازی سی تے انہیں کہا میں مدینے چلے تو سارے نے ملے تے جفی پا کے روے انہیں کہا روندا کیوں کہندا کی پتہ اتھے مر جاواں پیچھے تو میرے کول آیا نہیں جانا تاں پہ رونا اوے چلیا تو بختاں تے ناز کر رب موت دے تے سونے دے بوئے تے دے مر تے جانا موت تے آ جانی جیڑے کہندے سن مرانگے جیڑے کہندے سن مرانگے نال تیرے اجیو ناوی بازیاں ہاریاں لے جیڑے ترس دے دید نو دنے راتی اجیو ناوی باریاں ماریاں لے تے وچ باغ فضانے جدو وال کھولے پلشی اڑ گئے مار اڈاریاں لے محمد بوٹیا جھوٹے لے دنیا دار سارے سچیاں کملی والے دیاں یاریاں فرمایا مدینے ٹر گئی ہن مدینے جا بابا جی فرماندن میں مدینے ٹر گیا جملہ آخری آ گیا مدینے جا کے پوچھیا مدینے والے کھلوئے تھے کوئی اللہ دا رسول آئے انہاں کیا واقعی آئے انہاں کیس ویلے کتھے ہوئے گا انہاں دسیا سامنے تک لے مسجد نبوی کندہ کچھیاں چھت کچھی پر صحابہ دے ایمان بڑے پکے مسجد کچھی اوہ مسجد کچھی نو کائنات دیا مسجدہ قربان کران جس مسجد دا نام مسجد نبوی ہے کوئی عام مسجد نہیں جس مسجد دا گارا خود کملی والے نے چک کے اپنے ہتھانا لایا ہے وہ مسجد نبوی فرماندے نے وہ مسجد نبوی اندر چلا جا جملہ بھی آخری تو شیر بھی آخری اندر چلا جا سونا یاران دے چرمٹ ویچ بیٹھائی سجیں صدیقے پکا سنی ہوئے جڑا صدیق تے نا تے خوش ہوئے سجیں صدیقے فاروقے جناب عثمان غنی حیدر کرار ایک رنگ دا کھانا ذات غبشی صفت غلام نا حضرت بلال مصطفیٰ حضور یاران کل بیٹھے ٹور جا بابا ہندو سی بابا کہندہ میں ہندو سا جا کے مسجد تکیا نا تو فرمایا تکیا تے سارے ہی سونے سمجھو کوئی سمجھو جنو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سسر دی قدر دا پتہ نہیں سمجھے جے مولا علی مصطفیٰ دے دماد نے تے صدیق اکبر سسر نہیں نے جے مولا علی پاک مصطفیٰ دے دماد نے تے فاروق اعظم حضرت مولا علی دے دماد نے انہاں دے رشتے نے آپس وچ صحابہ تے اہل بیت دا کوئی جھگڑا نہیں اوے صحابہ دا تے آل پاک دا تا ادب کر کے دسیا ہی مصطفیٰ دے صحابہ نے انج کری دا مصطفیٰ دی آل دا حیا تے باقی آکو نا میں آل نو نہیں مندہ جے کدی صدے گلتن میں سناما گا بھی دساں گا علی کیا
ہاں مولا حسن کیا ہے لیکن میری فطرت نہیں. لیکن ایک جملہ ضرور ہے. شاہ بہلول کھڑا سی دریا دے کنارے تے تے مٹی دا پیالہ لے کے نا پانی پائی جائے, پانی پائی جائے, پانی او دے وچ پائی جائے, ایویں پائی جائے, پانی اتو ڈلدا جائے, او پانی پائی جائے. اتو کچھ بندے ٹپے, انہاں کہا بہلول کی پیا کرنا ہے؟ وہ آندا ہے میں سارے دریا دا پانی اس مٹی دے برتن وچ بند کرنا چاہنا. انہاں کہا بہلول تیری عقل گم ہو گئی, سارے دریا دا پانی اس مٹی دے برتن وچ بند پیا کرنا ہے. انہاں کہا چلیاں لوگاں نوں اے تے سمجھانا چاہنا جویں دریا دا پانی اس مٹی دے برتن وچ نہیں نہ آ سکدا, نکے بندے دی سمجھ وچ علی بھی نہیں آ سکدا ہے. متا آکھو بے میں علی نو نہیں مندہ. فرمایا چھوٹے ضمیر والے بندے نو کی پتہ علی کیا ہے. ٹھیک ہے میرا موضوع نہیں لیکن ٹچ دے چلے ہیں. اب آپ اسی وقار سونا بیٹھا سی یاران دے چرمٹ وچ تے جناب والا رتن ہندی اندر ٹر گئے. سامنے تکیا سجے صدیق, کھبے فاروق اعظم, پھر عثمان غنی, پھر حیدر قرار, پھر بلال حبشی. سونا یاران دے چرمٹ وچ بیٹھا تے بابا رتن ہندی سب جاندے پہلے سلام حال چال پوچھیا, پھر پوچھ کے نہ مصطفیٰ دے چہرے وال تکیا تے حضور او دے وال تکیا. میرے عشق حضور او دے وال تکیا, اونے حضور وال تکیا. میرے مصطفیٰ نے فرمایا گل کر. جی بڑا سفر کر کے فرمایا گل کر. آکھے جی کلمہ پڑھنا. کی کرنا ہے بولو تو صحیح, کلمہ پڑھنا ہے. تو سرکار نے فرمایا پڑھ. اسی آئی پڑھان واسطے, اسی تے آئی پڑھان. انہیں آکھیا نہیں جی نبی دی نبوت دی دلیل معجزہ. ہون جاگو تھوڑا جا تقریر موک گئی جے. نبی دی نبوت دی دلیل ہے. فرمایا معجزہ بکھا تے کلمہ, معجزہ بکھاؤ تے کلمہ. تو سرکار نے نہیں فرمایا میرے کو ٹائم تھوڑا ہے, یا میں بھی تیرے ورگا بندہ جے پڑھنے تے پڑھ, جے نہیں پڑھنا تو جا, میں تیرا ٹھیکہ چکے تے معجزے بکھاوا. نہیں, کملی والے آقا نے فرمایا معجزے تے بعد دی گل ہے بابا 50 سال پیچھے دھیان نہ ماری آپ. تساں میری تقریر سنی کوئی نہیں, میں نو ایتھے سمجھ لگی تساں میری تقریر سنی کوئی نہیں, تساں سمجھی آئی کوئی نہیں. فرمایا معجزے دی گل بعد وچ کران گے بابا 50 سال پیچھے نہ دھیان ماری. آئے ہائے پھر بھی نہیں سمجھے, اے بندے پھر بھی نہیں ہلے. فرمایا معجزے دی گل بعد وچ کران گے آپاں دوویں بابا 50 سال پیچھے نہ دھیان ماری. ہون تو انو آگی سمجھانا پہندہ سنی ہے, ساڑھا کام میں سمجھانا اگے عمل کرنا تو آڑھا. فرمایا 50 سال پچھے تک. فرمایا مکے بیچے ایک نکا جیا بچہ سی. آئے ہائے آئے ہائے آئے حضور دا ملاد ہو گیا, قبولیت ہوگی. فرمایا ایک نکا جیا بچہ سی. بابا تو اونٹھا تے سامان لاد کے پیاندہ سا, ایک نکا جیا بچہ بکریاں چرا رہا سی تے تو انہوں سینے نہ لا کے تے کھالا کراس کرایا سی. ہون بولا پچھلے تم ہی بولو ہے بابا جی لنگر کیڑا پکایا جی. اوئے ہائے ہائے ککڑ اللذین حلو الکتاب زرد المومن. ہون ایک کام گیا تے ہون حلیم آگئی, حلوے دی جگہ تے حلیم آگئی. سنو جی حلیم تو یاد آیا, گولڑا شریف ایک ڈی ایس پی چلا گیا. گولڑا شریف تو انہوں نے بڑا اپنے ہاتھ تو ناز ہوندہ وردی شردی تے تے مرید سی بابو جی سرکار. میں جتے بولے ہیں ہن تو سی مرید ہونا تے پھر میں مریدہ دی پھڑک نظر نہیں میں آئی. ہاں میرے پیر دی گل ہوئے میں تڑپ کے اڑ نہ جاما. پیر سارے میرے نے, کسی دا وجہ سا نہیں. پر سنو پیو اپنا چنگا ہوندہ ہے, جدہ اپنا چنگا ہوئے کسی دے پیو نو پونکتا ہی نہیں جے. ہاں جدہ اپنا پیو چنگا ہوئے کسی دے پیو نو پونکتا نہیں جے. انہیں آکھا جی ڈی ایس پی سی بڑے ماننا لگیا میں نو ان پیر مرغا شرگا کھمان گے. تے جدو گیا نا ڈی ایس پی تے بابو جی سرکار نے فرمایا جاؤ لنگر خانے تو لے آؤ دال انہوں کھواؤ. ڈی ایس پی آکڑ گیا. انہیں کہا حضور میں ڈی ایس پی تے میں یوں ہی دال جڑی ساریاں کھانیاں مریداں. تے مسکرا کے نا بابو جی سرکار نے فرمایا اے دے واسطے مرغا دیسی ذبح کرو تے پکاؤ جلدی جلدی. پکایا گیا مرغا, کھاندا گیا تے ٹھیٹ تے آ گیا. انہیں آکھا حضور ٹھیٹے پیڑے. فرمایا جا ڈاکٹر کو. سارا اسلام آباد پھریا, ساری پنڈی پھریا. انہیں کہا نہیں بچدا, ہون نہیں بچدا. پھر واپس گیا بابو جی سرکار کو. فرمایا بچنا ہی
اکھے حضور اگلی دی معافی بچنا چاہنا، فرمایا کھائے لنگر دی دال، آئے آئے کھا لنگر دی دال، کھاندا گیا تو شفاواں بولو بولو۔ ہن بابو جی دا شعر بھی پڑھنا لکھیا، بابو جی دا لکھیا، گورڑا دے شہنشاہ دے پتر دا لکھیا ہیں، جنہ ویکھیا سائیاں نو آئے نا حضور، جنہ ویکھیا ہن ہر بندہ تو حضور نو تک ہی نہیں نہ سکدا۔ تکیا دے ابو جہل بھی سی جیڑا تکنا والا ہوندا تے بے ایمان کلمہ پڑھ لیندا، ہر بندہ تک بھی نہیں سکدا۔ ابو لہب نے بھی تکیا سی تے بابو جی سرکار نے تکیا نہ تے حضور انج موڈا دیکھے تے پورا چہرہ نہ دکھایا تے حضور ٹر گئے۔ چیک کیتا وی میرا دوترا مینوں سنجاندا بھی ہے کہ نہیں سنجاندا، خون مصطفیٰ دا۔ تے بابو جی سرکار بولے فرمایا روپ بدلا، بابو جی سرکار بولے فرمایا روپ بدلا تو کیا غم جال گئے گا، روپ بدلا، پنڈی دی بولی ہے نا، روپ بدلا تو کیا ہم جال گئے گا، تم ہو نور خدا پہچان گئے۔ ہاں دوترے نالے لوں سجانیا کہ سرکار نے فرمایا بابا موجودی گلتے بعد کرا گئے 50 سال پیچھا ٹریے، فرمایا اس وقت نو یاد کر ایک بچہ جنہوں تو کھالا کراس کرایا، فرمایا اس بچے نے تنو دعا دیتی ایک باری نہیں 7 باری کیا جا بابا تیری عمر دراز ہوئے، فرمایا میرا ایک کوئی معجزہ ہے تیری عمر 700 سال ہوئے گی، تیری عمر 700 سال ہوئے گی، جنہیں تینوں 7 باری کیا سی کیا تیری عمر دراز ہوئے، فرمایا بابا جی محمد مصطفیٰ اتھے بابے نے پڑھیا کلمہ مصطفیٰ دا بنیا صحابی، تے جائندہ آج بھی کتاب تے چھو نہ پڑھے وہ انڈیا چلا جائے۔ کرکٹ ساڑی ٹیم کھیڑن گئی ہے تے مردے رہے نا بھی سانو ٹکٹ نہیں ملی ایک گیند ویکھن واسطے، نہیں نہ ملی ہیں ٹکٹاں، تیرا ایڈا دشمنی انڈیا، ایڈا دشمنی کہ تینوں کرکٹ میچ تے سائیں ٹکٹ نہیں دیتی، تے کسے ایک بندے نے نعرہ لا دیتا ہے پاکستان دا نام دا، انہوں اگلے آکھیں اتھے نا پاکستان دا نعرہ نہ لگے، ایڈا دشمن ہے تیرا، تو دیئے کنجریاں راتی تاک کے سونا ہے، تے صبح کہنا ہے کہ میں مسلمان ہاں حضور دا غلام ہاں، کرایہ پار کے جانا ہی تے احمد رضا دا مزار تک کے کرایہ پار کے جانا ہی ساڑھا جانا انڈیا چ مجبوری یہ وے خواجہ معین الدین چشتی چ میری دے مزار تے جا، کرایہ پار کے جانا ہی تے پھر تحقیق کریا کہ بابا رتن ہندی صحابی ہے کہ نہیں، پھر تحقیق کر کے عمر 700 سال پائیے کہ نہیں، کلمہ پڑھیا حضور دے غلام ہو گئے۔ اے شیر اے ندی شروع دی فرمائشی میں اینڈ تے پہ پڑھنا تے اس تو بعد انشاءاللہ دعا کران کے قبلہ ساڑھے بزرگ عالم دین جو ہوئے توڑی مسجد دے امام نے تے اس تو بعد جناب لنگر ہو گئے تے سی جب دا لنگر لگے گا ٹورے رما گئے، بڑی مہربانی تھوڑا جے آ جاگو، تقریر میری مک گئی بس، تو انہوں گل میری دی سمجھ آگئی حضور دے ملاد دی، باقی یہ میں نے تُسا تھکے ہو نو سدے ہے، تھکے ہو نو پورا ربیع الاول میں جا گیا تے پورا ربیع الاول میں پڑھیا، یہ تھوڑی طاقت ویکھنے سی تے ربیع الاول دی پہلی ڈیٹا ہی ساتھ ہے، ہون دے بول بول کے ایک میں مولوی نکا جی ہاں فیساں والا نہیں میں تے کیونکہ میں منگی کدی نہیں، اللہ منگن دی توفیق نہیں دے وے جدے کل منگنا ہے منگ دے پہ سائیں دیتی جاندے، ٹھیک ہے نا جی؟ اے تو انہوں میں ایک 320 اعلان واتبان کی عرض کیتی جانا، اور میں جتے بھی جا رہے ہیں اس دفعہ میں ہر دفعہ پیغام دے رہے ہیں، ایک تُسی مولوی صدیہ 60,000 فیس دیتی 50 دیتی، ناتکا صدیہ 60 دیتا 70 دیتا، 60-70 انہیں اتو لیا، روٹی تُسی سونی دیتی، جتیاں تُسی دی چوک کے رکھی ہیں، ایس واری کسی نے پیسے دے کے صدو نا، فقیر دی ایک گالی یاد رکھیا جائے، وہ دکھلو ممبر تے کھلو کے پوچھیں جس نبی دے دین دی 1 گھنٹہ تو گل سنائیے تو 1.5 لاکھ لے کے جا رہے ہیں، اس نبی دا سارا دین حسین بچایا کنے پیسے لے سے، خود تو ڈوبے ہیں سنم موروں کو بھی ساتھ لے کے چلیں گے، تے ایسی پھر سنی ایڈے گئے گزرے ایسی کشامت بھی انہوں دی کرنے،
چھلے آلو ہوندے نے نہ منہ تے موچھ نہ داڑھی تے کمیز اور تے ستھن اور تے اتے دوپٹہ پہن دا اتے پوچھن پایا نہ پگڑی دا پتہ نہ پتہ بھی ہے کون ہے کتھوں ہے انگریز ہے مسلمان ہے ساڈے سے ممبرا دے کھلوتا ہے علم ٹلیاں تے ٹل مٹلیاں ادھر چودھری ہوراں نے چکیاں نے ایڈے گڈے تے اتے پہ سٹی جاندا ہے او دے کولو اے تے پوچھو تو ادھا گھنٹہ 20 منٹ پڑھ کے 1.5 لاکھ روپیہ لے کے جا رہے ہیں حسین دا ایک اصغر ہے جدی قیمت کوئی نہیں اس تے اکبر بھی دے چھڑے ہے تے اصغر بھی دے چھڑے ہے اوے او سارا دین بچان واسطے حسین سارا ترکہ دے کے ٹر گیا اج تو اس دین دی گل ایک گھنٹہ سنان واسطے لکھاں لے رہے یہ پیسے دے کے صدنے دے جو کنجر صدے کرو مولوی لوے پیسے تے کرے دین دیاں گلاں کاوڑ گئے ہو میں کہڑا تواڈے کول دانے لبنے میری قبر سیدھی ہو جاوے بس تواڈے جو ایک بندہ تو میری گل تے ایگری ہوئے گا میری قبر سیدھی ہو جائے کدی تے بیٹھ کے کوئی بندہ نسلی بندہ آکھے گا کہ مولوی ایک گل کر گیا تے چودھری بوٹے کول پوچھ بھی لیا جائے کنے پیسے مکائے تو میں جتے جتے پڑھنا میں آنا جس دن میں اللہ منگڑ والا کرے اس دن موت دے دے کسے دا محتاج نہ کرے جے محتاج کرے تو مصطفیٰ دا صدقہ خدا اپنا کرے تو میں ممبر تے مووی دی وساد نالے بھی پیغام دینا پہ مولوی اندر سا کی بڑے ناد کر وہ تو میں نو سدونا میں تینو سدونا آج تو میرا پروگرام ہے تیرا کہا دے کالوں میں تیرا اتھے رکھا مانگا تو میں نو اتھے ٹھنگا میں تینو اتھے ٹھنگا مانگا ٹھیک ہے میں انہا پہ پڑھنا میری سوچ ہی نہیں میری اوقات ہی نہیں میں کدی کسی مولوی نہیں آکے میں نے صدی ہوئے سمجھ آئی سائیاں ڈیوٹی لائیے جیڑا دن لائیے جتھے لائیے وہ سب پڑھنا ہی پڑھنا ٹھیک ہے باقی تو آڑی مجبوری ہوندی ہے تو ساکھنا جی وہ فلانا مولوی نو کیا صدا دے مولوی نے کیا ٹھیک ہے صدا دینے کنے بہن جنہیں لائے لوے صدا دے ادھے اپنے ادھے آجا بڑا حضور دا ذکر کرو ہے بھی کچھ ایسا ہے کہ کریے حضور دا ذکر جڑا آلے دا واقعہ بندے مولوی صدا لیا مولوی دا میں نام ہی چیتے میں وہ پردہ نہیں فاش کردہ انہیں لے جی 70,000 روپیہ آج تو 7 سال پہلے دی گالے تے انہیں 1 گھنٹہ پڑھے تھے چاس چوس کوئی نہ آئی منڈے جڑا آلے دے بڑے شکین سن انہیں آکھا یار گالے ہن باب خادم حسین رضوی نو صدی بولو تھوڑا تسی سننی ہو تسا حسین نو کیویں سمجھنا جڑا خادم حسین نو نہیں سمجھیا ہاں تسا کیویں سمجھو حسین کیا جس نو حسین دے خادم دا نہیں پتہ لگا اے اللہ دی عزت دی قسم میں فیس بک تے بھی کلپ چلیا رہے انہاں کہا جی اسی بابا جی کول گئے انہاں کہا جی اگے تک نکا مولوی سدیا تے انہیں 70 لیا پتہ نہیں بابا کتنے منگے گا آندے اسی ٹر گئے تے ڈر ڈر کے بابے دے کول بیٹھے دیکھو بابا لتا چوٹ نہیں سی سکدا پر روب اللہ نے کنا دیتا سی اللہ دی عزت دی قسم پورا کفر کم گیا پورا کفر کم گیا وہ آندے سی یہ بابا ہے کیے انہیں آکھیا تو تے حسین دیا گلہ کرنے غلام خادم حسین ہے تینو پتہ لگ جاوے اب آپ توجہ اللہ اکبر کئی بندے کاوڑے بیٹھے ہونے میں مولوی ویلڈی ہو گئے پر میں فرض سمجھے دساں بابے کو ٹر گئے انہاں بڑی ڈر کی بڑی دیر بعد بابا جی اسیں تھے جڑا لے محفل کرونی ہے فرمایا کراؤ محفل تے ڈر کے حضور پیسے کنے لگو گے فرمایا جا چلیا ذکر حضور دا کریے تے پیسے منگیے ذکر حضور دا کریے تے پھر پیسے منگیے فرمایا اے تھوڑی گل ہے کہ سائیاں سانو اپنے ذکر واسطے چون لیا انہاں کیا پر بابا 2 گھنٹے آکے بولیا بابا 2 گھنٹے آکے بولیا تے بابا پیسے کوئی نہیں مانگ کے لے گیا اے انہیں حضور دے دین دے عالم ساڑھے گاؤں دے اندر اگلے سال دی بکنگ ہوئی پئی ذاکر دی 26 لاکھ روپے دی 1 گھنٹے ذاکر دی شیعہ دی 26 لاکھ روپے 1 گھنٹہ پڑھنا تسی سنیو شکر کرو تو انہوں مولوی بھی رب مفتی دے دیتے ہیں 1 گھنٹہ انہیں پڑھنا تو 26 لاکھ لینا وہ دیتا نسل تو نہیں مقدہ سال کھاندہ رہا تے میں بھی نبی دے ممبر تے بیٹھ کے گل دسی جانا مینوں بڑیاں ڈیمانڈ ہوئی نے چھڑ دے انہاں نوں ادھر کاراں نہیں بنگلے نہیں 1 سال دے وچ 10 دن محرم دے لا کار بھی بنگلہ بھی میں کہا چھڑ کاراں نوں ادھر کاراں دے مصطفیٰ دی غلامی دیاں بہاراں
ایسا کچھ نہیں لینا تواڈے کولوں بس اے سنگتی شیر بابے بوٹا اے نسبت سائیاں دی تے تواڈی فرمائش ہے تے بارگاہ نات خان بھی ویندن جی تو پیسہ چوکھا نکل چودھری صاحب شیر تواڈے نہ ہے لے بھی چودھری صاحب دا پیو دا شیر ہے شیر سائیاں دا ہے عزت سائیاں دی ہے مقام سائیاں دا ہے کدی تو میں نو سن دو تو میں تن سناندا پر تو میں نو سنیا نہیں وارشا کہندے چنگے بیلیاں ایئی فرمائشی تواڈی جی چنگے بیلیاں نال جے بیل ہوئے درد مصیبتاں ٹال بیلی بیلی ڈبڑ لدے دے بیلیاں نو تے پل پل دا رکھ دے خیال بیلی تے جے کر بیلی دے پیت نو رازدار کوئی بیلی دا او میاں بھال بیلی وارث شامیاں قطریوں لالو غین کا دے بیلی جنا دے آپ سرکار بیلی اب جس کے جی ماشاءاللہ واہ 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 روشنی ہم نے تو دل جلا کے شرعام رکھ دیا اللہ پاک آپ دا سننا سبھی دا پڑھنا اور میری حاضری اپنی بارگاہ رب العالمین جزل دے اندر قبول و منظور فرمائے آمین